شبیر کربلا دے میدان چو ہون بجدے گھوڑے تو لہدا پہ ایک دفعہ جتنے بچے انہوں ہائے حسین ضرور رکھے میں حسین دی موت دا قاصد بن کے تو انہوں اطلاع دینا تُسا حسین دے سجن بن کے ہائے کرے قالوا ان للہ اور لے گیا اکبر دا بابا اور تسازین تو لے پیا سکینہ دا بابا یا زہرا سارے نے دی اللہ شاہ چاچا کے تھکا ہویا حسین طبع کربلا تے آ بیٹھے جتوں بھائی چھوڑے ہے میں اتھو شروع کردہ عزدارو بھین سن ماری حسین خیمے آ حسین میں عالمہ غیر معلمہ ہاں تسی دا دن یقیناً انہ جملے دا انتظار کیتا ہے مجلس تو پہلے تسی کالین چائن مٹیاں تے بہ گئے ہو فقط تسا مٹیاں تے نہیں بیٹھے امن دیاں پلیاں اس ویلے مٹیاں تے بیٹھیاں آج مٹیاں تے بیٹھیاں جتھے مسلمانہ دا دل کرسی اتھے علی دیاں دھیاں باسان سید میں معاف کرے آج دی شام تو بعد میں اشارہ کردہ جتھوں پھرا دے قاتلہ دا دل کرسی اتھوں چپ کر کے اٹھی سن علی دیاں دھیاں عزدار بھین سن ماری حسین خیمے آ انہ کربلا دے وسطیاں تے ایک ایسا حملہ کر میں شام وجہ کھا میں کنا توستیاں کہ با سلطان آلے تو سا پرانے عزدارے وے بھین دی حسرت شبیر سنیے لیکن چہرے تے موت دی زردی بن گئی میری آلی اسرین میرا دے گلے چبہیں پاکیا دیئے تیرے اوکھے ویلے دا احساس ہے مگر بھیڑ جو ہاں میں چاہنیاں تو ہکوار جنگ کریں شبیر آدھے تیرے آنکھیں تے جنگ کردہ ضرورا مگر علی دی اس لے آنکھی جنا میرا غازی مارا گیا اور اس لے آنکھی ہاتھ کو نظرارو ماتھم دوے لے مکان دوے لے اس لے آنکھی جنا میری فوج مک گئی علی دی اس ویلے آنکھی جنا میرا اکبر مارا گیا بھیڑ دا آنکھا من کے شبیر زین مرتجز تے سوار ہویا میرے تا تیرے امام کربلا تے شام دے وسطیاں تے حملہ کیتا جڑے کربلا دے زوارو منو تو آجی تصدیق دی ضرورت ہے ڈامی دی دیگر تھم گئی ہے شام میں غریبہ چھاوڑا لیے اس تو بڑا غربت دا ویلا ہوئے نہیں سکدا ایک نوے دے مصرن علی دی دھیگی میں ڈٹھا حسی منظر بھرا بھی نیزے تے ردا بھی نیزے عزدار ابراہم کھویلے جس ویلے چھ میں داخل ہو گیا تو میں تو انہوں مجلس غریب دی سنا رہا زین مرتجز تے شبیر سواروں کے حملہ کیتا جڑے کربلا دے زواروں کربلا دیا فوجا بابا 12 میل کربلا تو دور بھاج پیا دارالعمارہ دیا کندھا دے نال فوجا لگیاں تو میرے استاد معظم دا جملہ ہے میں ڈاویں دی دیگر لے جملہ تو انہوں ہدیہ کر رہا ہائے دے نال ستر سنبھالنا عزدارو جنا حسین میدان خالی ڈٹھے نا تے 2 فٹ زین جو نکلے آلیہ دویر تے بھجنے ہوئے سپاہیاں دے پاس دے کے آدھا پہ کھڑ کے لڑو میرا تھوڑا نقصان کی پردے میرا اکبر ماریا نے ساؤنڈ لبھی میرے ساتھ دے میں اس دی آواز مسٹ رکھی میں غریب دی غربت دے 2 وین کر لوا عزدارو حسین لڑتے آنے میدان خالی ہویا یا حاطف غیبی دی آواز یا ایوہ النفس مطمئنہ حسین پس کر اور میرا عرش دانا یوں پترا مویا حسین اور پھراوا مویا حسین پس کر توحید راضی رسالت راضی نبوت راضی ایک لفظ آدھا ٹپے آلے ہو قائم دے ظہور تک خون آلود تلوار نیام چپا کے گوڑے دی گردن تے شبیر سر رکھیا
اتھے دعا منگدا اللہ کسے دا جوان پتر نہ مرے مقتل جو گزر دے پین جو اکبر دی لاش دے پہ یدید سید آدھے رت میڈی آئی ٹور تو گیا ہے او میرا مسئلہ دا ہون مسائے پردہ پیا تیرا مزاج دینا آیا اس وقت تک ازادارو پتر دے نال گلہ کریں دا پیا ناراض نہ ہوئے اخنس بن مرسد کمینے ایک نیزہ مارے جڑا مظلوم دے پاسے پہ لگیا اور نیزے دا لگنا اس کتے نیزہ مار کے کڑیا نہیں رب کرے میں تنو سمجھا لوا اس نیزہ مزید پیوست کیتا وال اس نیزے نو دعا ہتھا نال گھمایا جیڑے پاسے نیزہ گھمدا شبیر ہونت بڑھوے یا لہرا یا لہرا یا لہرا وات اس کمینے نیزہ چھکیا تو بڑے حوصلے دنار سکتا پہ اے ویلا کسے ذاکر دے امتحان دا نہیں نہ اے ویلا تیرے امتحان دا ہے جس نو پتہ ہے تھوڑی دیر تو بعد علی دیاں دھیاں لٹی وگنا ہے جس بندے نو پتہ ہے تھوڑی دیر تو بعد میں لفظ تبدیل کران کہ تیرا جگرہ دیکھا جس بندے نو پتہ ہے تھوڑی دیر تو بعد زینب دی چادر چھٹی نیزیاں تے تقسیم ہو جس بندے نو پتہ ہے کتنی غربت ویلا حامل لگا ازادارو اس کمینے نیزہ چھکیا نیزہ اس چھکیا تشبیر دے دو ہاتھ زخم پہ آئے رب کرے میں تن 70 سمجھاواں زخماں تے ہاتھ آئیں جب کم دے ہوئے دو ضعیف ہاتھ والے زخم تے آئیں آواز آئے لہیا ماں لہاون رہیا اور لہیا ماں بکیا چوڑ رہیا حیدر جیو جنہ دے کالے لباس ہیں ہون جڑا شبیر دے اکبر دا ماتمیے تن مخاطب کردہ پہ منو موت آ جاویا میں وین نہ پڑا حسین ماں دی آواز جنگل وچ سنیے مظلوم دی آواز ہے اما زہرا او زہرا اکھن واسطے شبیر منہ کھولیا ایک کمینے تیر ماریا جڑا غریب دے منہ وچا لگیا اور زبان تے اسے اچ تقسیم ہو گئی اب ڈھیر دعا دے باہر نہ آوے بڑا دلیر بندے چوکھا امیر بندے جڑا ہون تے نہیں ہو رہا یا تو تھک گیا ہے جوانی مانے یا تو تھک گئے عزادارہ حسین علیہ السلام 17ویں قدر تے بھائی پردہ پیائی لاہن اس پر چھوڑیا میں توانو دستا ہوں کہ پیو تے دی نے آخری ملاقات کیتی کی ہوئے یہ پیو تے دی دی آخری ملاقات میں پڑھسا تو جتھو ذوالجلال برآمد کرنی ہے میں دس دے میں غریب دے موقع دا گواہ آوے سی ہاتھ بندہ کربلا دا 2 دفعہ دا زوارا میں ماحول ویکھ رہا مرتجز آوے نا سلام ضرور کرائے مگر احترام رکھائے سلام ضرور کرائے مگر احترام رکھائے آج تو پہلے 2 برآمد کیا میں آج دے بیچ کر مرتجز دی واگ اس پکڑی ہوئے جس دے کان زخمیر اور جس دے رخسارہ تے تماچے آنے نشان ہے اور جس دا سڑے آیا چالا تے بھائی کیوں نہیں آ رہی اور نامی دی دی گری سکینہ آدھی ہوئے کیڑی جال تھائے اور تسیدہ بابا ماتم ماتم سوابے کیڑی جال تھائے اور جڑی دا بابا اور دین نسی رجیا یتیم مدیا تکیوے سب یا جی بابا جی بابا جی بابا کوئی ذاکری نہیں میں کیفیت نال پڑھدا پیا تو جاندہ یہ وقت بڑا اوکھا عزادار علیہ امام مظلوم کربلا میں دھیمے دے لہجے چ گل کرساں پھٹ دے ہوئے گھوڑے دی زین تو شبیر منہ دے بھار زمین پہ لگتا ہے تھوڑے بنیاں ہائی کیتی ہے چل میں 70 بار میں امام دی پڑھا تیرا تا میرا کسے ذاکر دا جملہ نہیں کسے عالم دا جملہ نہیں تیرا تا میرا رت رومن والا امام بھائیدان امام زمن فرمارن میرا سلام انہا رخسارے آتے اور تیری پتلی زمین پہ آلگے اور میرا سلام انہا ہوٹھا تے جڑے پتھرہ تے آلگے اے او اوٹھائن جتھا رسول بوسے دیتا یا لہرا یا لہرا یا لہرا رنگ ہو رہے مجلس عددارا میں کوشش کرتا دو بیٹھ کرا 17 قدم تے مرتجز نو پتہ لگا میری کانڈ سوار کوئی نہیں مرتجز تو پہلے 40,000 تیر شبیر
دے مگر آئے جیڑا کوئی تیر سینے چ لگیا کوئی تیر پاسے تے لگیا تو امیر بن کے سننا پہ میں تینو شبیر دی مکان دینا پیا پھر تیرا 12واں امام تے فرمیندے میرا سلام ہوئے اپنے اس مظلوم دا دیتے اور جیڑا 53 منٹ نازیم تے ہائی نہیں جی میں چاہتا ہے ہائے کر نہ زین تے آئی نہ زمین تے آئی شبیر اٹھے آویں وہ کھلتا ہے وال اٹھے چلو جملہ میں چھوڑی میں اتنا ہی پڑھدا انہیں بھائی پڑھدا ہی جدا مرتجز دی کن تو شبیر لتا ہے تو مرتجز کن نال مولا ہے مولا اوکھا لتا ہے مولا بھاویں بہو اوکھا ہے ایک واری میری کن تے بہیا میں تینوں ماں دی قبر تے لے جاواں چاہو ہلکے دے ماتمی ہاتھ میں تیرے حصے دا وین کراں میں تینوں ماں دی قبر تے لے جاواں جدا حسین سنے مرتجز زادہ ماں دی قبر تے لے جاواں شبیر آدھا نہیں ویدا مرتجز زادہ کیوں نہیں ویدا حسین رو کے آدھر ماں دی قبر تے بنجا اما آکھے آپ آگے میری زینب بدماشا چھوڑ اور آپ آگے میری ادھیاں دگلا یا زہرا عزاداروں ہن حالت کیڑی ہے تھوڑا جا کربلا سمجھ کے رونا میں دو وین کرنے ہن حالت کیڑی ہے ڈٹھا پہ شبیر 9 لکھ دے ظلم دا واحد نشانہ سکینہ دا بابا تیری نہیں آیا رہی 9 لکھ دے ظلم دا واحد نشانہ بیدر سکینہ دا بابا تیر آمن تا شبیر نو لگن تلوارا آمن تا شبیر نو لگن تھوڑی جتن کربلا سمجھاواں اے گھنے ہوئے شبیر اے آسے پاسے حالہ بڑے ہوئے سب تو پہلے ریت سٹن آلے انہاں تو پچھے تیر مارن آلے انہاں تو پچھے ایک دائرہ آئی جتا لوگ اٹھاتے چڑھے ہوئے اٹھاتے چڑھ کے پتھر وزنی مار دے ہیں مرتجز رنگ میدان دا دیکھیا حسین وعدہ پہ ہے پوری کائنات دے وزن دا مسائب دا جملہ میں تیری جھولی چلکتا پہ آتا میں کربلا دا زوار ہو کے آتا میرا جگر چرسی دے تو ہائے نہ کی تھی مرتجز آدھے اکبر دا بابا اور دکھیاں دا کعبہ مولا میں رنگ میدان دا دیکھ رہی ہوں مولا میں صلاح دینا تو پی آ رہا ہے تو اٹھ نہیں میں تیرا تحفظ کردہ مولا تو کعبہ بن کے پی آ رہا ہے میں حاجی بن کے طواف کردہ تیر آوین تا مرتجز نو لگن تلوارا آوین تا مرتجز نو لگن امیر بندے نال گل ہی نہیں جڑا کربلا دے غریب نو روڑایا عزاداروں مرتجز آدھے چٹھو کھکر سجدہ میں حسین دا تحفظ کیتا مگر ہک ویلا آیا تلوارا وجدیاں پہ شبیر اٹھنا آدھے تیر وسرے پہ رب کرے ماتمی نہ ہوئے جس کا حق سینے پہ نہ ہوئے تیر وسرے پہ شبیر اٹھ دے آنے ہیں پتھر لگ دے پہ شبیر اٹھ دے پہ آنے ہیں اور اس علاقے آلے ستر سنبھالو مرتجز آدھے میں قدمہ تے سر رکھیا میں آکھیا اکبر دا بابا کیوں اٹھ دے میں دعا کے پیارے حسین آدھے سن کا صحیح اس 9 لکھ کی آواز آ رہی ہے مرتجز آدھے مولا نہیں سن سکتا شور بولے شبیر آدھے میں سوئے دا حسین حکم دیتا مرتجز سویا 9 لکھ دی فوج چو ایک آواز پیاں دی بابا او بابا بھی فوج جا گیا او بابا میرا جسمہ کچھ نہیں ماتم کر لے او بابا تیرے قاتل حسن یا زہرا بہو بابا جڑے بھائی سکتے ہو تسی بھائی جاؤ جدا مرتجز آسی بابا او بابا دھی فوجہ جا گیا مرتجز قدمات سر رکھا مولا ہون کی کریے میں مولا تیری دھی فوجہ جا گئی مولا تیری دھی خیمے چھپ کلائی مولا ہون کی کریے ایڈو قاتل ٹریا ایڈو دھی ٹر گئی کرام ہے نظرداروں ہمت نہیں میں کوشش کردا ناراض نہ تھے ہوئے ایڈو قاتل ٹریا ایڈو دھی ٹر پئی اے میں مجلس پڑھدا پیا اے سچ سمجھا کے پڑھا میں تواڈے علاقے وچ پہلی دفعہ آیا میں ایتھے مجلس پڑھدا پیا اللہ نے مینوں 2 دھیاں عطا کیتیاں میری بڑی دھی ہے 4 سال دی اس گلی دی نکر تے بھائی حیدر تیرے کول آوے تینوں آکھے میرا بابا مجلس پڑھن آیا ہی میں پیو دے کولوں شبیر دا قتل سنن آئی ہوں تواڈا علاقہ انجان ہے ہن مینوں
بابا نہیں ملتا تسی کے کر سو حسین دا لاکے نے تو ساڈا مہمان ہے تیری بھی ساڈے کول آئی تو پریشان ہو بچڑا تو پریشان ہو اسی تینوں بابا ملے میں آئے عزادارو اے اس دور دی تھی سکینہ ایک کمی نے تو پوچھے یا شیخ آل رائے کعبی جڑے سید بیٹھے ہو اس کتے راہ نہیں دسیا سکینہ دیا ظلفے کے ہاتھ با اس ظلم کا تاماچا مارا سکینہ وہ بغار بھر گئی فرات علی پاس بھاج گئی رول گیا دیئے چاچا لالی جی بابا آئے کر دے ہوئے آئے مرسانہ کڑا سکسا عزت اللہ ڈھوکا کل پڑیا ڈھونڈی ٹوری شبیر کربلا دے تک تپتیا بیٹھا ڈھوکا کل پڑیا رنگ کے رہا کمینہ شراب ودالت رہا خجر انگل دے پھیرنا شبیر کا تلوانا دکھا ہے مظلوم غیر رکائی سید بھی رکائیے اے کمینہ دے کیوں بھولیا سیدہ دے آپ نہیں بلائی اوکھے دل بھی آیا بینی چار قدمات سکینہ رک گئی اور اصلاح کے آلو اللہ جانے آسمان دکھا کیوں نہ زمین پھٹی کیوں نہ جس ویلے اس کمینے سکی بیبیاں آنکھاں دے سامنے سینے تے ظاہر گیا اس ظلفر جان دبایا نکی جبی آنکھ بن کے کھل گئی رو گیا دیئے ہاتھ داغ میرے پیار اور دیئے ظلفر جو باش ماتا سانت ماتا ہاتھ داغ میرے پیار دیئے ظلفر جو یا اللہ اچھا بابا پردہ جڑے حلقے دے ماتمی ہو رکھو ساتے ہاتھ ساتے رکھو ہاتھ جڑے حلقے دے ماتمی ہو بھی بھرونی دے بھرونی کاتل نہیں رکھیا نامی ذرا جلدی پی آئی ہاتھ پکڑو ہاتھ میں جب کے ہاتھ رکھے کتے آلے ہو اے کتا حسین دی کانتی رکھا اس سکینہ میں تو میں ہاتھ پکڑ لے اس تماچا ماریا سکینہ نتی پہ چھڑیے فرات علی پاس موہیتا رو کے راجیے بیٹھا سایا کالی کاد آئے قتال کرے لائے میرے پیارو شمار کمینہ آرے ضرب کو دائنا مرتجیز میرے علی پاس لائے آسو آگے موقع پدریا ایک سوال کرنا اے زلجلہ کتے چھوڑ آئے آگے بڑھتا دسا ہو سکتا ہے کسے نے پتہ نہ لگیا ہو میں کس کی شہادت کری ہے میں کلام کرنا حضرات ایک ضروری اعلان سنے اور کربلا دا غریب اور اکبر دا بابا اور کربلا چلائی اگر مرتجی کو رک سکتا ہے تو میں ایک بین ہور کرنا چاہتا عزادارو سار کلم ہویا شنر کمینا سار لگتے پڑھا اس کتے کے اعلان کیتا جیڑا اعلان اس کیتا کمینا نچنا بتا نچ نچ کے آجائے جاؤ لٹے لو پلکا او بی بی زائر اپنا ہوتا لے گیا کتا ماتم حسین
Ya Hussein, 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 Ya Hussein. Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, वीडियो लाइव चल रही है, दो जगह पे लाइव चल रही है। उसका नाम लिख लेंगे इकरार शाह इकरार और अली जबरान सैयद अली जबरान।
उसे बुलाओ अंदर रखवाओ, उसे बुलाओ अपने बेटे को, उसे को अंदर रखिए, अंदर रखवा। हाँ दे, उसे दे दो अपने बेटे को। बाहर खवा दो, मैं फिर किसी को क्या करवाऊँ। दो है, दो रख दो, हाँ रख पीछे देख के बेटा शाबाश अलीम मौला या हुसैन या हुसैन या हुसैन या हुसैन या हुसैन या हुसैन
Ya Hussein. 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 Ya Hussein.